السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم
من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے الہی تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں اگر ہو سکے تو خدمت اسلام کر جاؤں اللہم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی علما سامعین محترم اللہ احکم الحاکمین دی حمد و ثنا بے شمار لا تعداد انگن درود و سلام امام الحرمین سید الثقلین امام الانبیاء محبوب کبریاء آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال پوری کائنات دے سردار حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی محترم دوستو بزرگو واجب الاحترام واجب القدر میری اسلامی ماؤ اور بہنوں قرآن پاک دی جس آیت دے اس مقدس حصے نو میں تواڈے سامنے بیان کیتا ہے اس آیت دے اندر رب کائنات نے اہل بیت دی شان اور اونا دا مقام اونا دا تذکرہ خیر فرمایا ہے میں اج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر خاتون جنت جنت دی ملکہ حضرت حسن رضی اللہ تعالی عنہ حضرت حسین رضی اللہ تعالی عنہ
انہاں دی والدہ محترمہ شیر خدا فاتح خیبر سیدنا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ انہاں دی زوجہ محترمہ پاک پیغمبر علیہ السلام دی پیاری لخت جگر بیٹی سیدہ فاطمہ الزہراء رضی اللہ تعالی عنہا انہاں دی شان، انہاں دا مقام، انہاں دے محاسن اور انہاں دے مناقب دا تذکرہ خیر کرنا چاہنا۔ اللہ پاک نے میرے مصطفیٰ نو 3 بیٹے اور 4 بیٹیاں عطا فرمائیاں۔ ماں جی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے بدن وچوں 4 بیٹیاں تے 2 بیٹے 1 بیٹا ماریا قبطیہ دے وچوں جنہاں دا نام ابراہیم رضی اللہ تعالی عنہ اللہ نے عطا فرمایا ہے۔ بیٹیاں دے نام جناب قاسم رضی اللہ تعالی عنہ کہ جنہ دی کنیت میرے مصطفیٰ علیہ السلام نے ابو القاسم رکھی، اور دوسرے بیٹے دا نام عبداللہ جنہ دا لقب طیب اور طاہر ہے۔ ماریا قبطیہ دے وچوں جیڑا بیٹا ہے او دا نام ابراہیم رضی اللہ تعالی عنہ۔ ایک بیٹی دا نام سیدہ زینب رضی اللہ تعالی عنہا، دوسری بیٹی دا نام سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہا، تیسری بیٹی دا نام سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہا، چوتھی بیٹی دا نام حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا۔ جناب زینب رضی اللہ تعالی عنہ انہاں دے شوہر ابو العاص نے، اور سیدہ رقیہ اور ام کلثوم انہاں دا نکاح یکے بعد دیگرے حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ دے نال ہویا ہے۔ سب تو چھوٹی بیٹی صاحبزادی لاڈلی میرے مصطفیٰ دی کہ جنہ دا نکاح حضرت علی المرتضیٰ شیر خدا فاتح خیبر رضی اللہ تعالی عنہ دے نال ہویا ہے۔ بچے اللہ نے بچپن اندر واپس لے لے، بچیاں جوان ہوئیاں، کاروبار والیاں بنیاں، اور انہوں نے اسلام دا زمانہ پایا ہے۔ 3 بیٹیاں میرے مصطفیٰ دی زندگی دے اندر ہی دنیا تو رخصت ہوئیاں، اور سب تو چھوٹی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر دے وصال دے 6 ماہ بعد دنیا تو رخصت ہوئیاں، اور قرآن پاک نے انہاں دا تذکرہ بڑے اچھے انداز دے نال فرمایا ہے۔ اللہ ذوالجلال دا قرآن اعلان کر دے، رب العالمین دا قرآن میرے پاک پیغمبر علیہ السلام تے نازل ہون والا رب العالمین دا قرآن اعلان کر دے، فرمایا انما
يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا۔ ایک قدوں رب کائنات نے آسمان تو آیتاں نازل فرمایا اور خود میرے پاک پیغمبر علیہ السلام نے قرآن پاک دی اے آیات ادا کر کے تلاوت فرما کے میرے پاک پیغمبر علیہ السلام دے اہل بیت نو میرے پاک پیغمبر نے اہل بیت شمار فرمایا۔ آقا ایک دن تشریف فرمانے حضور علیہ السلام نے ایک چادر سے بیتان کیتی ہے، اس چادر دے اندر میرے آقا دے نواسے جنتی نوجواناں دے سردار حضرت حسن حضرت حسین رضی اللہ تعالی عنہم اس چادر دے اندر آکے بیٹھ جاندے میں، اس چادر دے اندر اماں جی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا بیٹھ جاندیا میں، اس چادر اندر شیر خدا علی المرتضی رضی اللہ تعالی عنہ بیٹھ جاندے میں، تے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے میں ہاں اولائی اہل بیتی اے عرشاں والے یا ربا اے میرے اہل بیت نے انہوں اہل بیت دے اندر شمار فرما لے تے نال میرے آقا قرآن پاک لیے سیاتی تلاوت کر دینے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اے شان ہے اور اے مقام ہے میرے پاک پیغمبر دے پیارے نواسے آندہ نبی پاک دی پیاری بیٹی دا آپ دے پیارے داماد دا کون میرے آقا علیہ السلام دیاں پیاریاں بیٹیاں اور جنہ دے بارے قرآن اعلان کر دے اللہ فرمان دے میں یا ایوہ النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنا ان یعرفن فلا یؤذین۔ اللہ فرماتے ہیں یا ایوہ النبی اے میرے سونے نبی میرے سونے محبوبہ جی اللہ جی کی آرڈر تے کی پیغام ہے فرمایا کل ازواجی کا اپنی بیویاں نو کہہ دیو و بناتی کا اپنی بیٹیاں نو کہہ دیو و نساء المؤمنین عام مسلمان عورتاں نو پیغام دے دیو یدنی علیہن من جلابیبہن ذالک ادنا ان یعرفن فلا یؤذین۔ سونیا
اپنی بیویاں نو کہہ دیو، اپنی بیٹیاں نو کہہ دیو، عام مسلمان مومنہ عورتاں نو کہہ دیو، جدوں باہر تساں نکلنا اپنے چہرے بھی چھپا کے نکلنا، اپنے جسم نو چھپا کے نکل، پھر یہ وجہ یہ ہوئے تو آنو پریشان نہیں کیتا جائے گا۔ آؤ لوگو آج اونا اہل بیت دے وچ ایک اللہ دی بڑی پیاری ولی ہے جنہاں نو خاتون جنت کے آ جاندا ہے۔ میں اس عورت دا تذکرہ کرنا چاہنا ہے، میری تے تواڈی پیاری اماں جان سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا۔ کون؟ میرے آقا دی پیاری فاطمہ ہے۔ میرے پاک پیغمبر قدم قدم تے اپنی بیٹی نہ پیار کریا کر دے، قدم قدم تے اپنی بیٹی نہ لاڈ لڈایا کر دے۔ میرے آقا علیہ السلام فرمان دے میں فاطمہ میرے دل دا ٹکڑا ہے، فاطمہ میرے دل دا چین، فاطمہ میری راحت تے میرا آرام ہے۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ میری فاطمہ نہ پیار کر دے رضی اللہ تعالی عنہ، گویا کہ میں محمد نہ پیار کر دے۔ جیڑا میری بیٹی فاطمہ نہ محبت کر دے، گویا کہ میں اللہ دے نبی نہ محبت کر دے۔ یعنی میری محبت دا تقاضا ہے میری بیٹی فاطمہ نہ پیار کیتا جائے، میری انفل دا اے تقاضا ہے میری بیٹی فاطمہ نہ پیار کیتا جائے۔ کون؟ میرے پاک پیغمبر دی پیاری بیٹی ہے، جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام، اینی محبت اینی پیار کریا کر دے۔ ایک ویلا آیا تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے گھر دے اندر میرے پیغمبر دی بیٹی تشریف لے آندی ہے، علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ دے گھر دے وچ میرے پاک پیغمبر دے گھر دے اندر تشریف لے آئی ہے تے جگاں دے پیر اپنی بیٹی دا اٹھ کے استقبال کریا کر دے۔ حضور علیہ الصلوۃ والسلام اپنی بیٹی دی پیشانی دا بوسہ لیا کر دے، اور نوجوان تم بھی پہنا والا ہے، تم بھی بیٹیاں والا ہے۔ آج بیٹیاں ناتے محبت بڑی ہے، بیٹیاں نال تے پیار تے نو بڑا ہے، لیکن بیٹیاں تے پہنا نہ پیار نہیں کردا ہے۔ سن میرے آقا دا فرما ہے بیٹی رحمت ہے، اگر بیٹیاں نحوست ہویا کر دیا، اگر بیٹیاں ساڑے تے توان ہوندیا، پھر کائنات دے امام اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ بیٹیاں نہ عطا کر دے۔ تے میرے آقا دا فرمانے گرامی ہے، سرکار فرماندے نے بیٹی باعث رحمت بن کے آمدی ہے، بیٹی باعث پیار بن کے آمدی ہے۔ تے میرے آقا فرماندے نے جس بندے نو اللہ دو بیٹیاں عطا فرما، کنیاں بیٹیاں؟ دو بیٹیاں عطا فرما دے۔ تے میرے آقا فرماندے نے اونا اپنی بیٹیاں دی صحیح تربیت کردا ہے، اونا نا محبت تے پیار دی زندگی گزاردا ہے۔ آقا فرماندے نے میں اللہ دا نبی ہے تے او والدان جیڑا رب دے جنت دے اندر انج جمع ہوواں گے، انج کٹھیا ہوواں گے۔ سرکار
فرماندے نے جویں دو انگلیاں برابر نے اس واسطے میرے بھائی جتھے بیٹیاں نہ پیار کرنا اوتھے بیٹیاں نہ بھی پیار کریا کر اور خود میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنی پیاری بیٹی دے گھر دے اندر تشریف لے کے جاندے تے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا اگے بڑھ کے اپنے ابو محمد کریم دا استقبال کریا کر دیے میرے پاک پیغمبر دی پیشانی تے بوسا دیا کر دیے کدی انج دا ماحول بھی تو بنایا اے فیکٹری چوں صبح جناب شام گھر وچ جانا جویں اپنے پتر نو محبت نہ لوریا دینا اپنی بیٹی نہ بھی محبت تے پیار کریا کر اور جدوں صبح تو اس فیکٹری اندر کام واسطے آنا اپنے پتر نہ چالاڑ کرنا ہے اپنی بیٹی نہ بھی چالاڑ کریا کر کیونکہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام ایک دن تشریف فرمانے حضور علیہ الصلوۃ والسلام اپنے پیارے نواسے اپنے شہزادیاں نو اپنی گود وچ بٹھا کے محبت پیار دیاں لوریاں دیندے حدیث پاک دے اندر آوندا میرے آقا اپنی بیٹی فاطمہ دے بیٹے آنو حسنین کریمان سرکار چمیاں بھی کر دے مصطفیٰ سنگیاں بھی کر دے چمیاں بھی کر دے آقا سنگیاں بھی کر دے میں قربان جاواں ایک بندہ بیٹھا اور کری آجے تے آکے آندہ سونیا رب نے منو 10 پتر دیتے کنے پتر اللہ جنہ کو اولاد نہیں اللہ صاحب اولاد بنا جنہ نو تیاں دیتی نہیں اللہ پتران دی نعمت را مالا مال فرما تے میرے آقا علیہ السلام اپنے نواسیاں نو چوم دینے تے سنگ دینے اپنی گود اندر بیٹھان دے تے نبی علیہ السلام کو ایک بندہ بیٹھا کہن لگا سونیا کی ہویا تسی اپنے نا پترا نواسیاں نو چوم دے تے گود اندر بیٹھا کے کھلان دے سونیا اللہ نے منو 10 پتر دیتے میں آج تک غور کری آجے میں آج تک اپنے پترانو چمیا نہیں تے انہوں گود بیٹھا کے کھلایا نہیں ہے تے میرے آقا فرماندے نے جے اللہ نے تیرے دل وچوں نہ دی محبت ختم کر دیتی ہے پھر میں محمد کریم دا قصور کی ہے اور ایک ویلا ایسا آیا میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے ایک نوجوان او دا پتر آیا انہیں چمیا اپنی گود وچ بیٹھا لیا تھوڑی دیر ہوئی میرے آقا تے او شخصیت میرے پاک پیغمبر علیہ السلام دی زندگی ہے تو آٹے میرے باتے نمونہ تے ایڈیل ہے تے میرے آقا علیہ السلام تشریف فرمانے اے دی بیٹی آئی انہیں انجی ہاتھ پھڑے آتے سائڑ تے کر دیتی ہے تے میرے آقا فرماندے نے نوجوانا تو اپنی اولاد ویچ عدل نہیں کیتا تو انصاف نہیں کیتا ایمان نہ دسو کنے کنے ایسے کرنے تسی میرے نالوں زیادہ جان دے ہو بچی پیدا ہوئے تے نوبت طلاقاں تک پہنچ جاتا لے ساڑھے کاری بیٹیاں نے میرے پراؤ نانا میرے آقا اپنی بیٹیاں نہ پیار کر دے اور کون مصطفیٰ نے جس زبان نبوت آقا فرماندے نے وَالنَّجْمِ إِذَا هَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ
سرکار نے اس پیاری زبان پاک وچوں کیا تے جیڑا بندہ اپنی بیٹی نہ پیار کردہ او بڑا ہی خوش نصیب ہے۔ خود میرے مصطفیٰ نے فرمایا فاطمہ تو بضعۃ منی۔ غور کری آجے میرے پاک پیغمبر علیہ السلام دی حدیث پاک تے، کیونکہ نبی پاک دی حدیث آپ دا فرمان جیڑا ہے، آپ دا پیغام جیڑا ہے، آپ دی دعوت جیڑی ہے، حضور پاک علیہ السلام دی زندگی ہے، ساڑھے واسطے ایڈیل تے نمونہ ہے۔ اور کون میرے آقا نے مولانا فرمان دینے سونے نبی دی زبان ساڑھے واسطے قرآن ہے، او میرے نبی دی زبان ساڑھے واسطے قرآن ہے۔ کسے ہور دی کسے ہور دا فرمان چنگا لگدا ہی نہیں ہے، سونا اے ہو جیا جگ وچوں لبدا ہی نہیں ہے۔ تے شانہ کنیاں میں کہے آپ خدا جبریل تو جا، کہے آپ خدا جبریل تو جا، سونے نبی نو لے عرش پھبدا ہی نہیں۔ انی آشانہ میرے مصطفیٰ دیا، او کہے آپ خدا جبریل تو جا، سونے نبی نو لے عرشی پھبدا ہی نہیں ہے، سونا اے ہو جیا جگ وچوں لبدا ہی نہیں ہے۔ میرے پاک پیغمبر نے وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ والے زبان پاک وچوں کلمے تے جملے چڑے ارشاد فرمایا فاطمہ بضعۃ منی فمن اغضبنی۔ جیڑی حدیث پڑھی ہے نا، نبی علیہ السلام دا فرمان جیڑا سنایا ہے، تے ترجمہ سن لو تے تڑپ جاؤ۔ آپ فرمان دے میں اے دنیا دے لوگو، فاطمہ تو بضعۃ منی، فاطمہ میں محمد دے جگر دا ٹکڑا، فاطمہ میرے دل دا چین تے سکون راحت ایمان ہے، فاطمہ میرے دل دا سرور تے چین قرار ہے۔ فمن اغضبها فما اغضبها فاغضبنی۔ اللہ دے نبی فرمان دے نے جس بندے نے میری بیٹی فاطمہ نو ناراض کیتا، اور سن لو لوگو میرے پیغمبر علیہ السلام دا فرمان عالی شان، آقا فرمان دے نے جس بندے نے میری بیٹی فاطمہ دا دل دکھایا، گویا کہ میں محمد دا دل دکھایا، جنہیں میری بیٹی فاطمہ نو ناراض کیتا ہے، میں اللہ دے نبی نو ناراض کیتا ہے۔ آؤ لوگو ساڈا پیار علی المرتضیٰ نال وی ہے، ساڈا پیار حسنین کریمین دے نال وی ہے، ساڈا پیار نبی دے اصحاب تے اہل بیت نال وی ہے، ساڈی محبت پاک پیغمبر دی پیاری صاحبزادی دی ہے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے نال وی ہے۔ کون میرے آقا دی پیاری بیٹی ہے؟ آقا ایک دن تشریف فرمان ہے تے میرے پاک پیغمبر علیہ السلام دا ایک صحابی ہے حضرت حذیفہ رضی اللہ تعالی عنہ، سرکار دی مجلس تے اندر ایک دن ٹر گیا، مغرب عشاء دا ٹائم ہے تے میرے آقا فرمان دے حذیفہ اللہ تینوں بھی معاف فرمائے تے تیری امی نو بھی معاف فرمائے تے گل سن لے، میرے کو ایک فرشتہ آیا
او فرشتہ اج تک روئے زمین تے نظر نہیں آیا. گل تے غور کری آجے جیڑا فرشتہ آیا او اج تک زمین تے نہیں آیا. او فرشتہ اللہ کولوں اجازت لے کے آیا. اجازت کی لے کے آیا؟ رمضان مسجد کے اندر آن والو اے فرشتہ آیا کہ اللہ سونیا میں اپنے پاک پیغمبر محمد کریم دا زمین تے دیدار جا کے کرنا چاہنا ہوں. اللہ دا فرشتہ اللہ کو لو دعا کریے اللہ سانو بھی رات سوئیے تے صبح اٹھن تو پہلے خواب اندر سرکار دا دیدار نصیب فرما. رب دا فرشتہ آیا تے میرے آقا علیہ السلام نو تک دے سرکار تے درود و سلام پہ بھیج دائے. نالے تکی جاند تے نالے سرکار تے درود و سلام بھیج دے تے نالے آندا سونیا منو رب نے تو آڈے کول بھیجے ہے. کس واسطے؟ اللہ دے نبی جی میں آج تک زمین تے نہیں آیا. آیا کس واسطے؟ فرمایا ان الحسن والحسین سید الشباب اہل الجنہ وان فاطمہ سیدۃ النساء اہل الجنہ. اللہ دے نبی جی تو آڈے نواسے تو آڈے شہزادے حسنین کریمین جڑے اے جنتی نوجواناں دے سردار ہونگے تے تو آڈی پیاری بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا اے جنتی عورتاں دی سردار ہوئے گی. اور یار نبی پاک دے نواسے آپ دی بیٹی دی شان تے عظمت ویکھ لے. میں قربان جاواں کون میرے آقا دی سیدہ فاطمہ ہے. اگر میرے پاک پیغمبر علیہ السلام دی پیاری بیٹی دکھی ہے تے میرے آقا دکھی ہو گئے. ایک ویلا ایسا آیا ہن گل سنے آنجے گھراں دے اندر آن والا ماحول کوئی کسے اپنے جناب بچے آتے اندر زندگی گزار دے. ایک ویلا آیا میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنی پیاری بیٹی دے گھر دے اندر ٹر گئے. اے ویکھو نبی پاک دیاں بیٹیاں ساڈیاں بیٹیاں واسطے نمونہ, ساڈیاں بہناں واسطے نمونہ, ساڈیاں بیویاں واسطے نمونہ. تے میرے آقا علیہ السلام نے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا کہن لگیا نے ابو جی پتہ نہیں کی معاملہ بنیا, علی پاک میرے کولو ناراض ہو کے تے کروں ٹر پینے. تے میرے آقا علیہ السلام نے اے نہیں آکھیا پیاری ہے بیٹی ہے میں کائنات دا امام بن کے آیا, اللہ چاہے میرے واسطے احد پہاڑ نو سونے دا بنا چھڑے. آپ نے اے نہیں فرمایا کہ بیٹی ہے چل تم میرے گھر ٹر جا. آقا فرماندے نے فاطمہ صبر کر میں علی پاک نو تلاش کر کے لے کے آؤنا ہوا. گھراں چ لڑائیاں پہ جاندی جاندے لا محالہ وسیانے آندے نے دو بھانڈے آپس اندر کھڑکی جاندے پر غور کری آجے. آقا فرماندے نے بیٹی ہے جی ابو جی. تے نبی علیہ السلام نے فرمایا تو ایتھے ٹھہر میں علی پاک نو تلاش کر کے لے کے آؤنا. ٹر پہ سرکار اپنی بیٹی دے گھروں نکلے تے سیدھے مسجد نبوی اندر ٹر. سبحان
अज दा बाबा गुम होए ते हुक्के दी महफिल विचों लभदे। अज दे लोग जनाब 96 और अल्लाह माफ करे बुरिया जगह तो मिलते हैं। ते मेरे आका नू पता सी अली नाराज हो के किते नहीं जा सकते, सीधे मस्जिद नबवी विच ही जा सकते हैं। ते मस्जिद नबवी बोलना फरमाते ने जदों कंधां दिसन मदीने दिया, अल्लाह सानू मक्के मदीने दी हाजरी नसीब फरमाए। और जदों कंधां दिसन मदीने दिया तवा ठर दिया सारिया सीने दिया, और दिलों हसद बुगज ते कीने दिया क्या खूब मजाइया हुंदिया ने। और जदों रोज़ाए अतहर और मोमिन बंदे दी कफियत वेख लै। और जदों रोज़ाए अतहर नजर पवे दिल पे सबर नो सबर पवे, बेनूर खानो नजर पवे यकदम रोशनाइया हुंदिया ने। सरकार उठे आप मस्जिद नबवी अंदर पहुंचे ते मेरे आका ने वेख्या, सरकार ने फरमाया अली पाक होणगे ते अल्लाह दे कार मेरी मस्जिद नबवी अंदर ही ठहरनगे। ते मस्जिद नबवी दा फर्श कच्चा है। हजरत अली पाक लेटे ने, कहो रजी अल्लाह तआला ते जदों लेटे नबी अली सलाम ने इंज अपना हाथ अली अल मुर्तज़ा दी कंध ते रखे। ओ जदों घर वसाउण दा मामला होए मैं आखे नबी दी जिंदगी साडे वास्ते आइडिया, साडे वास्ते नमूना। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने इंज हाथ रखिया ते अली अल मुर्तज़ा दी कंध तो थोड़ा जिहा कपड़ा हटिया होया, यानी जमीन ते लेटिया ते पा जनाब मिट्टी जिस्म ते लग जाती है। नाले आका मुहब्बत ना झाड़ते में ते नाले उठाते में ते पता की होंदे ने कुमिया अपतरा ओए मिट्टी दे बाप उठ जा। हजरत अली रज़ी अल्लाह तआला फरमाते ने जदों सरकार ने इन्ने कलमे बोले मेरा दुख ते मेरा गुस्सा उंजी दूर हो। और उस तो बाद मेरे पैगंबर दे सहाबी अली पाक ने अपनी कुनियत भी अबू तरा भी रख ली, तुर गए घर गए हुई ते बाहर निकले। नबी इस्लाम का एक सहाबी मिलिया ते कहन लगा सोनिया अजे तुसी घर दाखिल होए ते परेशान परेशान सो, महबूब सोने हुण बाहर निकले हो ते मुस्करांदे जा रहे हो। ते मेरे आका फरमांदे ने ऐ मेरा प्यारे साथी तेनू की पता मैं इस घर विचों अपने अली ते बेटी दे घर विचों पार निकलिया। मैं खुशी महसूस इस वास्ते कीती है मैं कायनात सब तो बेहतरीन दुनिया ते जोड़े दी अज सुलह करा के आ गया हूं। किन्ने प्यारे जुमले मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने अपनी बेटी ते अपने दामाद दे बारे मैं कुर्बान जावां। ए ओ नबी पाक अलैहिस्सलाम दी प्यारी बेटी है, साडे वास्ते नबी दियां बीवियां भी नमूना, नबी दे अहले बैत भी नमूना। हुजूर अलैहिस्सलातु वस्सलाम दी जिंदगी साडे ते नमूना। कौन
सैयदा फातिमा उम्र 5-7 साल दी है। इंज मेरे आका बैतुल्ला शरीफ के अंदर नमाज पढ़ रहे हैं और बेटियां वाले बेटियां नहूसत नहीं होया कर दिया, बेटियां जेड़ियां तवान नहीं होया करनिया। मैं इस मजलिस के अंदर ऐसे नौजवान भी देखना चाहना जेड़े कहते होणगे हजरत रब ने जदों धी दी है अपना मकान भी दे दिता है, जदों रब ने बेटी दी है अपनी यौब भी दे दी है, अल्लाह ने मनु धी दी है, मनु सवारी भी बेहतर अता कर दी है। ये अंदर कोई शक नहीं है। बेटी जेड़ी है जदों अपने ससुराल दे घर जाती है उदों मां बाप नूं परेशानी आउंदियां ने। बेटे नहीं बेटी नूं जन्म ते दे सकदी है मां, पर नसीब ते अल्लाह ने मुकद्दर सितारे अपने बनाए ने। मेरे आका इंज बैतुल्ला दे करीब नमाज पढ़दे ने। जालिम जेड़े मेरे मुस्तफा दे मुखालिफ जेड़े आमिना अब बेटी वेखियो की है मेरे आका अली सलाम दे मुखालिफ जेड़े ये आपस के अंदर गल्लां करदे ने। अबू जाल बेईमान आंदा है ओ युतबा एक गल मेरी सुन ले, फला गली विच फला चौक विच ऊंट ज़िबा होया है, अगर तू आखे अगर मैं तेनों आखा ओदी गंदी ओ जड़ी चुक के सरकार दी कंध ते रख दे, एक नबी पाक नूं तकलीफ पहुंचेगी है, कद हासा मजाक बन जाएगा। इस जालिम ने जुल्म दी इंतहा की है। मेरे पाक पैगंबर बैतुल्ला शरीफ के अंदर नमाज अदा कर दे में आका रुकुए गए, सरकार सईदे दे आलम के अंदर ने इस जालिम ने गंदगी चुक के मेरे मुस्तफा दी कंध पाक ते रख दी है। एक कंध होवे जिस कंध ते मेरे आका दे शहजादे खेलिया कर दे, एक कंध होवे जिस कंध ते नबी दे नवासे मुहब्बत ते प्यार की सवारी बनाया कर दे। बल्कि एक मौके ते मेरे आका सजदे दे आलम दे अंदर ने आप दा शहजादा आउंदा, आप दा नवासा आउंदा, इस कंध ते सवार हो जांदा। सहाबी आंदा सोनिया ए सवारी किन्नी आला है, ते जगां दे पीर रब दे हबीब फरमांदे ने ओए सवारी ते बड़ी ठीक ए भी ते तसव्वुर कर उत्ते सवार होने वाला भी सब तो आला है। गंदगी दा ढेर और ओ जड़ी सुटी है ते सालम मजाक करते ने। हजरत अब्दुल्ला बिन मसूद छोटा जिहा कादे नवे नवे मुसलमान होए, वेखिया कोई अगे नहीं बढ़ता, काफरां दा जमकट है, ते जनाबे अब्दुल्ला रजी अल्लाह तआला इंज टुरे सामने नबी पाक की छोटी बेटी 5-7 साल की उम्र सैयदा फातिमा रजी अल्लाह तआला अन्हा खेड रही है, सहेलियां दे नाल खेडन कर रही ने, खेड रही ने। जनाबे अब्दुल्ला बिन मसूद रजी अल्लाह तआला कहन लगे ए फातिमा तू अपनी सहेलियां ना खेलनी है, तेनों नहीं पता तेरे बाप मोहम्मद मक्के वालिया ने गंदगी सुट दी है। अस्तगफिरुल्लाह नाउज बिल्लाहि मिन सालिक ए ऊंट दी गंदी ओजली रख दी है, ते बेटी दौड़ी ए काफर मजाक करते हैं और यार 5-7 साल की उम्र केड़ी उम्र होया कर दी है। इंज अपने हथां दे नाल अपने अबू जी तो ओजली उठा रही ने, ते मेरे आका ने सजदा लम्मा कर दिता है। आका पढ़ी जाते हैं सुबहान रब्बी अला सुबहान रब्बी अला
سبحان ربی الاعلی سبحانک اللہم ربنا اللہ پاک دیا تسبیحاں بیان کری جاندے نے تے جدوں میرے آقا نے اند حوصلہ بڑھایا بیٹی نے اوجری زمین تے گرا دیتی ہے آقا علیہ السلام دی بیٹی نے اج میرے اللہ ویکھو اند ہاتھوں اٹھا لینے رب العالمین دے سامنے التجا کیتی ہے اور سوال ہے ربا میرے ابو جی نو بڑا ستاندے میں میرے ابو جی نو بڑا پریشان کر دے میں اللہ اینا سال منو کافر کردار تک پہنچا دے تے میرے آقا نے سجدے اور سر اٹھایا انج اپنی بیٹی تے ہاتھ پھڑ لے تے سرکار فرماندے نے اے میری پیاری بیٹی ہے بس کر اللہ چکے ہاتھ بیٹی آندے کدی ضائع نہیں جے کریا کر دے کوئی تکلیف پہنچتی ہے نا اپنی بیٹی کو دعا کروایا کر اپنی ماں جمی بہن کو دعا کروایا کر اسی بیٹیاں بھی استغفر اللہ نحوست سمجھنے اور بہناں نال بھی پیار نہیں کرتے فرمایا جڑا بندہ بیٹیاں تے بہناں نال پیار کردا او دی زمین تے کدی کانڈ نہیں لگ سکتا سرکار فرماندے نے بیٹی ہے بس اللہ بیٹیاں دے چکے ہاتھ کدی سایہ نہیں کرتے تے بیٹی کی آندی ہے اللہم اقتلہم بددا اللہم اقتلہم بددا اے عرشہ والے ربا اینا میرے ابو جی نو پریشان کیتا اللہ اینا نو صفا ہستی تو مٹا دے تھوڑی دیر بعد اے حسن والے میرے پیغمبر نو اذیت دین والے ایک میدان جنگ اندر ساری رب نے واصلے جہنم کر دیتے ہمیں تے نبی کون ہے فرماندے نے کائنات دا بن کے امام آیا کائنات دا بن کے امام آیا کل نبیاں دا سلطان آیا جس پیغمبر دی بیٹی دا مقام اتنا آلہ او ہستی کون ہے او باپ کون ہے او کائنات دا بن کے امام آیا کل نبیاں دا سلطان آیا او آلہ تو بالا مقام آیا کون میرے آقا علیہ السلام نے اور جید حسن تے رب بھی ناز کرے کتنا پیارا حسن حسان من ثابت آندے میں وَأَحْسَنُ مِنْكَ لم ترکت عینی وَأَجْمَلُ مِنْكَ لم تلت النساء اور جید حسن تے رب بھی نعت کرے او دے نال کیڑا پرواز کرے جید حسن تے رب بھی نعت کرے او دے نال کیڑا پرواز کرے تاہا یاسین غور کری آتے تاہا یاسین مزمل دے پالک بتے رب کو شان آیا کائنات دا بن کے امام آیا اور کائنات دا بن کے امام آیا بچیاں رون دیا تے قرلان دیا نو میں حدیث بیان کیتی ہے نا آقا فرماندے نے جس بندے نو اللہ بیٹی دے تے رحمت بن کے آندی ہے صحیح تربیت کرے میں اللہ دا نبی جنت دے اندر او دا گوان نو عطا ہوئے گا بچیاں رون دیا تے قرلان دیا نو قبران وچ پورے جاندا سی اونا
बेबसत मजलूम अलैहि सोना रहमत बन के इमाम आया ओना बेकसत मजलूम अलैहि सोना रहमत बन के इमाम आया कायनात बन के इमाम आया ते गल आखरी है और जिदे लबां दे उत्ते रब बोलदा है फिर कहो सुभान अल्लाह व मायंतिकु अनिल हवा वाली सुभान दा तज़किरा कर जिदे लबां दे उत्ते रब बोलदा है सोना रहमत मोती रोलदा है और जिदे लबां दे उत्ते रब बोलदा है सोना रहमत मोती रोलदा है ओदा बोल न रब दा कलाम आया अल्लाह फरमाते ने इन्नमा युरीदुल्लाहु लियुज़िबा अन्कुम रिजसा अहलल बैत व युतहिरकुम तत्हीरा सद खलल मिल जाए बराबर हो जाए पाँव के साथ पाँव मिला लीजिए कंधे के साथ कंधा मिला लीजिए अल्लाहु अकबर अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकी यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا وسيق الذين كفروا إلى جهنم زمرا حتى إذا جاءوها فتحت أبوابها وقال لهم خزنتها ألم يأتكم رسل منكم يتلون عليكم آيات ربكم وينذرونكم لقاء يومكم هذا قالوا بلى ولكن حقت كلمة العذاب على الكافرين قيل ادخلوا أبواب جهنم خالدين فيها فبئس مثوى المتكبرين وسيق الذين اتقوا ربهم إلى الجنة زمرا حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدين
وقالوا الحمد لله الذي صدقنا وعده وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين. وترى الملائكة حافين من حول العرش يسبحون بحمد ربهم وقضي بينهم بالحق وقيل الحمد لله رب العالمين. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. هل أتاك حديث الغاشية وجوه يومئذ خاشعة عاملة ناصبة تصلى نارا حامية تسقى من عين آنية ليس لهم طعام إلا من ضريع لا يسمن ولا يغني من جوع وجوه يومئذ ناعمة لسعيها راضية في جنة عالية لا تسمع فيها لاغية فيها عين جارية فيها سرر مرفوعة وأكواب موضوعة ونمارق مصفوفة وزرابي مبثوثة أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر
إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله الله أكبر الحمد لله رب العالمين والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین رب اغفر وارحم وانت خیر الراحمین اللہم اکفنا بحلالک عن حرامک واغننا بفضلک عمن سواک اللہم اذهب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما اللہم اشف مرضانا ومرضى المسلمین اے میرے اللہ بیماران و شفا عطا فرما یا اللہ تنگ دستان یہ تنگیاں دور فرما شاہا پریشان حال بندیاں دیا پریشانیاں دور فرما جو کرا اندر ہسپتال اندر تیرے بندے بندیاں بیمار نے اللہ سب نے شفا یا فرما اے میرے اللہ جو دنیا تو رخصت ہو گئے سب دیاں قبران و جنت باغ بگیچے بنا اللہ ملک برادران دے والدین اللہ تیرے پاس جا چکے نے اللہ اپنی رحمت دے نال انہاں دیاں قبران و جنت باغ بگیچہ بنا اے خطبات جمعہ اے مساجد اے نیکی والے اعمال اللہ انہاں واسطے بہترین صدقہ جاریہ بنا اللہ میرے جے طالب علم دا جمعہ دا خطبہ دینا حضرت قاری صاحب دا بڑی اچھی محظوظ کن آواز دے نال قرآن پاک سنانا باجم نماز جمعہ دے اندر اللہ اپنی رحمت نہ قبول فرما اللہ جمعہ تے کٹھیاں سرکار دے حوض کوثر تے کٹھیاں فرما اللہ سب پریشانیاں دور فرما فلسطین دے مظلومہ دی مدد فرما اللہ غزہ دے مظلومہ دی مدد فرما اللہ کشمیر دے مظلومہ دی مدد فرما جتے کتے مسلمان چکی اندر پس رہنے ظلم دی چکی اندر اللہ
سبھنیاں دے اپنی حال تے رحم فرما اللہ کفر نو نیست و نابود فرما ملک پاکستان دی حفاظت فرما پاکستان دی افواج دی حفاظت فرما پاکستان دی سرحداں دی حفاظت فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و اصحابہ اجمعین.